میرے والد گرامی نے 2000 عیسوی چ وصال کیتا۔ اڄ 24 سال ہو ڳئے، میں اپݨے باپ دا چہرہ نہیں ویکھیا۔ کوئی مینوں پچھے باپ کی ہوندا ہے؟ جدوں باپ دے جاوݨ توں بعد ذمہ داریاں آندیاں نا، اور جدوں عید آندی ہے نا تے باپ یاد آندا ہے۔ جدوں شب رات آندی ہے پھر باپ یاد آندا ہے۔ جدوں خوشیاں دا ویلا آ جائے پھر باپ یاد آندے۔ عارف گڑھی رحمت اللہ علیہ فرماندے نے، عید والے دن روندیاں چھڈ کے ٹر ڳیوں دیس پرائے، مڑ مڑ عیداں آون محمد جان والے۔